یزیدیت یزیدیت پاک مخدومہ دے دشمن تے لعنت دعا جہانہ دی پاک سین دے دشمن تے لعنت صلوات سارے صاحبان اچھے آواز میں پڑھو ہے شان دو جہاں سے نیاری حسین کی بسم اللہ کرام قدیمہ نہ سنن والے پڑھے لکھے دانا مومن ذاکر گر حضرات تشریف فرماؤ تو میرے محترم میرا دل چاہتا ہے ایک دفعہ رحمت اور برکت نزول دکھاتے میں بات آکا مرد کہتا ہے شان دو جہاں سے نیاری حسین کی بزرگ ذاکر جنہ ذاکری دے طریقے دسن جنہ ذاکری مسلیاں تے بہ کے پنی بابا خادم حسین شاہ چکٹھتی آلے انہاں لکھے شان حسین انہاں لکھے ہے شان دو جہاں سے نیاری حسین کی ہے شان دو جہاں سے نیاری حسین کی حج سے بھی بڑھ گئی ہے زواری حسین واہ واہ میں بسم اللہ کرا یا علی یا علی ہے شان دو جہاں سے نیاری حسین کی حج سے بھی بڑھ گئی ہے زواری حسین کی بزرگ لیکن کہ مظلوم کربلا کی یہ عظمت تو دیکھیے مظلوم کربلا کی یہ عظمت تو دیکھیے کونین کا نبی ہے سواری حسین واہ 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 میں بسم اللہ کرا بہت سنے انداز نال کائنات دے وارثاں دا ذکر پہ سن دیو امام حسین بادشاہ سردار تو نوستہ رکھا اجازت ہے میں نوکری شروع کروں ایک سلوات پڑھو سارے مل کے بلند آواز ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ شکراً جمیلاً وحمداً کثیرا صلوات الذی خلق الانسان من نطفة امشاء نبتلی فجعلنا سمیعا بصیرا صلوات ثم هدى طريق البعد وسبيل الرشاد وإماء شاکرم وإماء کفورا مل کے درود پڑھو وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مسکینا یتیما وسیرا ہاتھ بلند کر کے نعرہ حیدری میں کو عرش دے راز علی دس دے جڑا میرے کو لہ بہندا بسم اللہ کرا بس تیرے وہ آباد رو تھوڑے نہیں بہت زیادہ امام حسین بادشاہ سردار تو بستا رکھ ایک دو ربائیاں اس دے بعد قصیدہ سیانے بندے قدیمہ نہ سنن والے دانا مومن ذاکر گر حضرات تشریف فرماؤ کوفے دا بازار کھجیاں دا کاروبار
مولا علی دا حبدار تے نام میسم تمار۔ جناب میسم تمار اپنی دکان تے بے کے کھجوراں پہ وچین دن تے نال نال چاچا جی اپنے پیر علی بادشاہ دی شان بیان پہ کر دیں۔ کہہ ملیا دن میرا او پیرے جیڑا دن نو رات کر دے، رات نو دن کر دے۔ کسے ملیا دن میرا او پیرے جیڑا لوہے محفوظ تے لکھی ہوئی تحریر نو بدل کے اپنی مرضی دی تحریر لکھ دیندہ ہے۔ کہہ ملیا دن میرا پیر تقدیرہ بدل دے۔ ایک بندہ ٹوٹا جناب میسم تمار دے کول آیا، سلام دے بعد میسم تو جو ہر ٹائم اپنے پیر دی شان بیان کردہ ہے، تو جو آدھا ہے میرا پیر تقدیرہ بدل دے تے تیرے پیر تیری تقدیر دے نہیں بدلی، تو جو ہے میرے پاس ہے چھوٹی جی دکان چند کھجوراں، تو جو آدھا ہے میرا پیر تقدیرہ بدل دے تے تیرے پیر تیری تقدیر نہیں بدلی، آ میرے امیر نو من، کل تک تو امیر نہ ہو گیوں تے میرے پیر تے لعنت کر دیں۔ جناب میسم تمار فرمینے نو تے میں ویسے بھی صبح شام کرنا، ہوتے میں ویسے بھی صبح شام کرنا۔ حیران ہو گیا، میسم تینوں تیرے پیر تو ملیا کیا ہے؟ مجھے سنجھا بیٹھے تو جو میرے پاس سے جناب میسم تمار اس بندے دے پاس وے کے فرمینے میں تینوں دساواں جو میرے پیر تو کیا ملے۔ اس بندے دے پاس وے کے فرمینے میں کو عرش دے راز علی دس دے جڑا میرے کو لہ بہندا، ات بیٹھے سبق مکا کو میرے سامنے روز پڑھانا، تو جو ہے میرے مینوان اس بندے دے پاس بے کے فرمینے اے دنیا داتا لبام ہونے تیری سمجھ کیوں نہیں آندہ، دس اونگوں کی میں امیر منا جب کلمہ ٹھیک نہیں۔ میں بسم اللہ کراں، بہت سنیا امام حسین بادشاہ سردار تو انہوں ارشان جان ایک لفظ اور تواڈی محبت اور توجہ دکھاتا، بڑی قیمتی روائی۔ یہ بندہ جناب میسم تمار دی گھر سن کے گھر ہے آ کے چاچا جی بہ گئے، تھوڑی دیر بعد بھائی جان اس دی نظر پہ گئی، جناب میسم تمار دی دکان تے سرکار علی تشریف فرما، یہ جلدی نہ اٹھے، اس دی گھر والی بھی ممنہ ہے، اپنی زوجہ دے سامنے آگے کھڑ گئے، اپنی زوجہ نو ودا تو ہی ہر ٹائم اپنے پیر دیاں شانہ بیان کرنی ہے، وہ ایک تیرا پیر میسم دی دکان تے بیٹھا ہے تے میں ہونے انہوں کھوٹے اس دے کے ایک کھجوراں لے اونیاں تے تیرے پیر نو پتہ بھی نہ لگ سے۔ ایک گل کر کے ڈبے اٹھائیں جتھے جناب میسم تمار دی دکان تے سرکار علی تشریف فرمان، آگے دے سرکار مولا من کھجوراں چاہیے، سرکار فرمایا پیسے رکھ کھجوراں چاہ، توجہ توجہ توجہ، پیسے رکھ، بڑی کیٹن بھائی، پیسے رکھ کھجوراں چاہ، آلہ سرکار بھی کو تسہی، سرکار فرمایا علی کدی ویک سودا نہیں کیتا، علی کدی ویک سودا نہیں کیتا، پیسے رکھ کھجوراں چاہ، کھجوراں چاہ کے در پیا، اپنی زوجہ دے سامنے آگدہ اے تیرا پیر ہے، جس نو اے بھی نہیں پتہ لگا جو پیسے کھرے نہیں کھوٹن، اس دی زوجہ بے کیا دی کھجورہ لیتے ہیں، ہون کھا کے بھی کھا، جا کے نیزے سے لیتے ہیں، کھا کے بھی کھا، اس نے ایک دانہ چایا، منہ اچ پایا، اس دی قسمت بھیڑی، کھجور دی کٹک اس دے حلقے چڑھ گئی، تڑپن لگ بھی ہے، اتے اڑا سا اتے، تھلے اڑا سا بولو، تھلے، تڑپن لگ بھی ہے، زمین تے ڈٹھے، اس ویلے اس دی دو جا، اگے باد کے، اس نو ٹھوکر مار کے دیئے، اور موت دی دردی آگئی، نہیں لگدا کوئی چارہ، جڑی پھاس گئی ہے، اس نکلنا کوئی نہیں، بھاملہ میں زور، تو سارا اس نو ٹھوکر مار کے دیئے، تے جرا منکر ہے میرے پیر علی دا، ہوندہ نہیں ہوندہ چھٹکارا، جے جان بچا منی چاہندہ ہے، جا مار علی دا۔ علی علی
بستے رہو آباد رہو. تو میں چاہتا جناب نو جی جی بڑے نعرے مارے کے یار واہ چاچا جی جی مولا تمہاری زندگی کرے کیا بات. تو میں چاہتا جناب نو انتظار نہ کراواں. مزمل حسین شاہ آف دربار کتوا انہوں دا میں پتر علی مزمل میرا نام ہے تے تواڈے کولوں دعا لینے واسطے آئے. ٹھیک ہے جی. تو میں چاہتا جناب نو انتظار نہ کراواں. ایک نویں جہے رنگ وچ ایک نواں جہا جناب نو قصیدہ سناواں. ہے اجازت جناب؟ صلوات پڑھو بلند آواز نال. اجازت ہے جناب؟ قصیدہ لکھیا ہے چاچا جی تے 2 شعر میرا دل چاہتا ہے میں جناب نو سنا دینا. پڑھیے قصیدہ جی. صلوات سارے پڑھو تو میں شروع کر دوں. ایدی آواز کھول دیں. اچھا کر لے. ایک نعرہ بھی کھلے دل نال نجف دے والی دے نام دا ملک دلے نہ ہوئے ہیں اجو کچھ عربائیاں پڑھیاں نا انہاں دی ترجمانی. ٹھیک ہے. صلوات ایک پڑھو تو میں جناب نے سناؤں. تائیوں دے پیاداں علی علی کر علی علی کرن دے نال گل بن دیئے گل بن دیئے کسے دی اج بن دیئے کسے دی کل بن دیئے علی علی کر ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری گل بن دیئے کسے دی اج بن دیئے کسے دی کل بن دیئے علی علی کر علی علی کر. تسی میرے پاس دیکھو. گل بن دیئے کسے دی اج بن دیئے کسے دی کل بن اے علی علی کر علی علی کر. سوال ہو سکتا ہے کہ بار بار اعلان کر کے آخ رہے ہو علی علی کر علی علی کرن نال گل بن دیئے کسے دی اج بن دیئے کسے دی کل بن دیئے. تے ذاکر صاحب کوئی ثبوت دے سکتے ہو دلیل دے سکتے ہو کہ کیویں گل بن دیئے؟ کوئی بندہ سوال کر سکتا ہے نا. شعر پڑھنا چاہنا جتنا جتنا بیٹھے ہو. کسے دی اج بن دیئے کسے دی کل بن دیئے علی علی کر. خیبر دا میدان 39 دن گزر گئے. پاک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے فرمایا میرا اللہ 39 دن گزر گئے تے قلعے دی جیٹ بھی نہیں ہلی تے ہن میں کی کراں جا کے نظر سین. تو آواز خالق آئی میرا محبوب تو ہن اس نو بلا جڑا تیری صداقت دا محافظ ہے. انجی گل ہے نا. ذہن میرے پاس ہے. کسے دی کل بن دیئے علی علی کر کرن دے نال گل بن دیئے. سچے سٹیج تے کھلو کے سائیاں دی کچہری ایک مشورہ دیمن لگا ایک ورد دسن لگا وظیفہ دسن لگا. علی کر علی علی کر. توجہ. گل بن دیئے گل بن دیئے کسے دی اج بن دیئے کسے دی کل بن دیئے علی علی کر. دعا نہ دے علی تو پڑھ جے چاہنے مدد کو آمیں دعا نہ دے علی تو پڑھ جے چاہنے مدد کو محمد جے نبی دیاں مشکلان دا حل بن دی علی علی کر علی علی کرن دے نال گل بہوا. ایک شعر ہور بڑی محبت اور توجہ دی خاطر. اج بن دیئے کسے دی کل بن دیئے
علی علی کر جڑے غازی دے مرید بیٹھے ہو سیر چاہو تے ویکھو میرے پاسے جنہاں گھراں تے غازی دا عالم ہے ایک گل دا جواب دیو کہ کوئی وڈے تو وڈی کوٹھی ہوئے کوئی جیڑا بھی کوئی محل بھی ہوئے کوئی بندہ لگدا سلام تے نہیں نہ کردا تے اے کسے جھگی اتے پکھی واساں دی جھگی کے سلام انجی گل ہے نا شیر میں پڑھنا چاہنا انصاف نکی جئی جھوپڑی تے علم جے غازی دا لگ جاوے نکی جئی جھوپڑی تے علم جے غازی دا لگ جاوے غازی دا لگ جاوے تے پھر او جھوپڑی در اصل وچ محل بن دی علی کرن دے نال گل بن دیئے گل بن دیئے کسے دی اج بن دیئے کسے کل بن دیئے علی علی کر آ جاؤ واہ واہ اس مستور دی شاندہ قصیدہ پڑھنا چاہنا کہ جس دا ذکر پڑھیا یا سنیا جاوے تے سارے پاک راضی ہوندن ملکہ زنجبار پاکاں دی پاک دائی بطول دی کنیز حق دی تمیز وفا دی حدیث تے حیا دی بلقیس ملکہ حور غلمان ذی شان حسن سردار دی قدردان عالیہ سین دی نگران تے پاک بی بی دی نگہبان جناب فضا قصیدہ زمن وچ ہے کہ جڑا میری سین فضا حبش دی ملکہ ہائی جی ٹھیک ہو گیا جی میں بسم اللہ کراں جڑا میری سین فضا ادائی ہے تے مدینے والے سیدان دیئے ساڑھے واسطے سین ہے جڑا میری سین فضا حبش دی چاچا جی ملکہ ہائی تخت میری سین بھیا تے زیادہ وقت بھی کچھ سوچ دی رہن دی آئی تو جو میرے پاس ہے ذہن خیال کریا کہ اے تخت آج اے دنیا دی ٹھاٹھ میری اے میرے نام نال جڑ دی تے نہیں اے میں نو نہیں ہونا چاہی دا اے تخت آج اے دنیا دی ٹھاٹھ میری اس نو ٹھکرا دینا چاہی دا ہے اس تو علیحدہ ہو کے تے کسے ہور پاسے ونجنا چاہی دا بات بھی ذہن خیال کریا جو اتنا سب کو چھوڑا اے تخت آج اے دنیا دی ٹھاٹھ میری اتنا سب کو چھوڑ کے میں جاواں تے جاواں کیڑے پاس ایو میں جناب نو قصیدہ سناونا چاہنا ادب شناس لوگ تشریف فرماؤ صلوات مل کے پڑھو تے میں شروع کر دے میں کیونکہ دو جل دھیان رکھا ہے زحمت سمجھ کے نہیں رحمت سمجھ کے درود سے ایک نعرہ بھی وہ کھلے دل نہ نجف دے والی دے نام دا مل کے دھیان کی دو جل کرو تائید پیاداں چھوڑ کے شاہی میں جاوات عبادت ہووے چھوڑ کے شاہی میں جاوات عبادت ہووے چھوڑ کے شاہی میں جاوات عبادت ہووے چھوڑ کے شاہی میں جا چھوڑ کے شاہی میں جاواں تے عبادت ہووے چھوڑ کے شاہی یعنی یہ تخت آج یہ دنیا دی ٹھاٹھ میری اس نو چھوڑ کے ٹھکرا کے اس تو علیحدہ ہو کے میں لگی ونجاں مگر جتھے میں ونجنا چاہندیاں نا اوتھے ونجنا عبادت ہووے چھوڑ کے شاہی میں جاواں تے عبادت ہووے چھوڑ کے شاہی میں جاواں تے جس مکان تے تشریف فرماؤ فرد ثانی تے توجہ غور کے شاہی میں جاواں تے عبادت ہووے چھوڑ کے شاہی میں جاواں تے عبادت
सजावत इबादत वाह वाह मैं बिस्मिल्लाह करा या अली छोड़ के शाही में जावा ते इबादत होवे दाई भावें पे सडावा भावें उन्हां दी नौकरानी पे सडावा ना होवे इबादत शिया सुन्नी बुजुर्गां भाइयों मामूल आई जनाब फिजा सैन दा आदत आई रूटीन आई असूल आई रवैया आई जो तख्ते बह के बीबी ज्यादा वक्त कोई सोचती रहती है ज़हन ख्याल करे जो ये तख्ताज ये दुनिया की ठाठ अमीरी ये सब को छोड़ के मैं जावां ते जावां केड़े पासे। एक दिन करीब तरी रहन वाली औरतां जेड़ियां नौकरी करेंदियां खिदमत करेंदियां उन्हें आख्या शहजादी असां वेदियां रहंदियां जो तख्ते बह के तुसां ज्यादा वक्त चुप रहंदे हो सानू इवें मालूम होंदा है तुसी कुछ सोचदे हो ते ए फरमाओ एडी लंबी केड़ी सोच है जेड़ी हर वेले चुप रह के ते सोचदे ही रहंदे हो। जनाब फिजा फरमाया मेरा अपना दिल है जो तुहानू मैं अपनी सोच दसा मगर तुसा चंगा कीता है जवाब च पूछे आओ मैं तुहानू दसे नहीं आओ जो तख्ते बह के मैं क्या सोचदी हां हुण क्यों खामोश हां ते की सोचदी पई हां। तवज्जो मेरे पासे इन्हां आख्या बीबी फरमाओ जनाब फिजा इन औरतां दे पासे वेख के फरमांदे मैं हर वक्त तख्ते बह के इहो कोई सोचदी हां। इन औरतां दे पासे वेख के फरमांदे सोचदी पई हां कोई ऐसा कबीला सोचदी पई हां कोई ऐसा कबीला होवे। काबले गौर शेरे तवज्जो दावत दे के शेर चल पकड़दा सोचदी पई हां कोई ऐसा कबीला होवे सोचदी पई हां कोई ऐसा कबीला तवज्जो होवे अंबिया दा भी जेड़ा जग ते वसीला वे बाल जैंदे मैं खिडावा ते इबादत होवे। मैं बिस्मिल्लाह करा मार्फत आले इश्क आले अदब शनास लोग तशरीफ फरमा सोचदी पईयां कोई ऐसा कबीला होवे अंबिया दा भी जेड़ा बंदियां दा नहीं अंबिया दा जागते वसीला होवे बाल जैंदे मैं खिडावा भावें उन्हां दे बच्चे भी खिडावा ना होवे इबादत। जनाब फिजा फरमाए ते तुहानू मैं अपनी सोच दसी जो तख्त बह के मैं सोचदी क्या मगर मेरा दिल चाहता है हुण मैं तुहानू ये भी दसा जो इतना सब कुछ मैं छोड़ना है ये तख्ताज ये दुनिया की ठाठ मेरी इतना सब कुछ जो मैं छोड़ना है ते इस दे सिले च मैं चाहती क्या। तवज्जो मेरे प्यासे न्याज़ मैं चाहती क्या इन औरतां आख्या बीबी फरमाओ जनाब फिजा इन औरतां दे पासे वेख के फरमांदे मैं चाहती हो को जा मेरे मालिक दा ज़माने उत्ते कब्जा होवे मेरे मालिक दा ज़माने उत्ते कब्जा होवे। इन औरतां दे पासे वेख के फरमांदे मैं चाहती हो को जा मेरे मालिक दा ज़माने उत्ते कब्जा होवे मेरे मालिक दा ज़माने उत्ते कब्जा होवे मालिक न होवे जेड़ी खुल्द दी मलका होवे मालिक न होवे जेड़ी खुल्द दी मलका वे जय कुना लैन पवावा ते इबादत होवे। मैं लख वारी मैं बिस्मिल्लाह करा चुप करके बैठे रहो मौला जानदा मैं राजी हाँ। बाबर भी आ दिन जेड़ा बंदा बार गाह दे अंदर है मजलिस सुनना है होर तो मतलब ही कोई नहीं तो भावें चुप भी बैठा रहे इबादत चो शामिल हुक्म दी तामीले च मैं बात आख देना जनाब फिजा इन औरतां दे पासे वेख के फरमांदे ये ते तुहानू मैं दस्सिया जो मैं छोड़ के जावां केड़े पासे ते इतना सब कुछ जो मैं छोड़ना है ये सिले च मैं चाहती क्या। इन औरतां दे पासे वेख के फरमांदे मैं चाहती हो को जा मेरे मालिक दा ज़माने उत्ते कब्जा होवे मेरे मालिक
واہ واہ میں راضی ہاں ذکر دے وارث تواڈے تے راضی ہوں میں ایک قصیدے دا ایک شعر اس دے بعد مناسب جا وقت ذکر مصائب چونکہ محترم میں ٹائم دا صلوات پڑھو بلند ہو چلو بالی داد تسی نامی دیو واہ واہ نامی کرو پر صلوات ضرور پڑھو گرمی چ بڑی ہے چپ بھی میں اگے بھی عرض کی تھی چپ کر کے بیٹھے رہو مولا جاندہ میں راضی ہوں بالکل راضی ہوں اتنا سارا لے ٹھیک ہے بزرگ ذاکر جنا ذاکری دے طریقے دسن جنا مسلیاں تے بے کے ذاکری پینی آج کل دی ذاکری نہیں تہجد گزار ذاکرین وہ ایک فیصلہ کر کے ایک تحریر لے کے میرا دل چاہتا میں جناب نے سنا صلوات مل کے پڑھو تو میں شروع کر تھوڑا جگہ ہو جائے تھوڑا جگہ بس ٹھیک ایک نعرہ بھی کھلے دل نال نجف دے واری دے نام دا مل کے بزرگ لیکن خدا کو کر گئے راضی محمد مصطفیٰ والے خدا کو کر گئے راضی محمد مصطفیٰ والے خدا کو کر گئے راضی ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری کر گئے راضی محمد مصطفیٰ والے خدا کو کر گئے خدا کو کر گئے راضی محمد مصطفیٰ والے او محمد مصطفیٰ والے ہیں کیڑے سیر چاہتے ویکھو میرے پاس قدیمہ نو سنن والے بزرگ عزیز بھائی محمد مصطفیٰ والے محردہ زیب و زینت مرتضی تے مرتضی والے بزرگ لیکن شب ہجرت ستا بستر تے کیڑا گل تے فیصلے دیئے نا شب ہجرت ستا بستر تے کیڑا ایک لفظ آمنا ہے مار مار آدھے نے سپنوں تے گلو ہوندی کوئی نہیں جڑی تسی مولائی نہ سمجھو بزرگ لیکن شب ہجرت ستا بستر تے کیڑا شب توجہ گیا وچگار نبی دے نال جیڑا یہ بھی تو انہوں پتہ ہے توجہ صاحب گار کو لڑ گیا مار تزارو دار روندہ یار توجہ فیصلہ دار روندہ یار رومن والے رہے روندے رضا گھن گئے رضا والے عرض پہ کرنداؤں کل حسن دے شادی نوکری جنام لکھاون واسطے عبادت دا دوسرا حصہ سارے بندے جانتے ہو کل حسن دا شاہ کون عرض پہ کرندہ کل حسن دا شادی او کل حسن دا شادی لاش ہوتے جڑے رو پائے ہو جنہ کی چھنجو آ گئی ہیں جنہ دل آئی درد سرداران دے اجڑندہ میرا دل چاہتا ہے میں کوئی بات چاہتا عرض پہ کرندہ کل حسن دے شادی لاش ہوتے تے پیو تھکایا جان پہ آیا کہ مارا جان باہر این دے موتی چڑھ دے گل کٹھے ہوئے پتر ہر کولا کے میں بسم اللہ کرا عرض پہ کرنا کل حسن دے شادی لاش ہوتے تے پیو بڑھڑا جان پہ آیا کہ مارا جل باہر این دے موتی چڑھ دائے گل کٹھے ہوئے پتر ہر کھولا کے اللہ واسطے میری گل سمجھی کیا کیا آنکھ بند نہ کر میڈے نال اللہ
تے ونیا لاش خیام چچا کے میرا حوصلہ دے ایک میں جیندہ وہ ہاتھ بنی ہوئی سا آنگے چپا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں عرض پیا کریں نا کل حسن دے شادی لاش ہوتے تے پیو تھکایا جان پہ آیا کہ مارا جل باہر این دے موتی چن دے گل کٹھے ہوئے پتر ہر کلا کے تے ونیا لاش خیام چچا کے میرا حوصلہ دے ایک میں جیندہ وہ ہاتھ بنی ہوئی سا آنگے چپا کے بسم اللہ آنکھ بند نہ کر میرے نال اللہ تے ونیا لاش خیام چچا کے میرا حوصلہ دے ایک میں جیندہ وہ ہاتھ بنی ہوئی سا آنگے چپا کے میں بسم اللہ کراں جس پتر نو ماں برکیاں چھپا لیا ہے عرض پیا کریں دا کل حسن دے شادی لاش ہوتے تے پیو تھکایا جان پہ آیا کہ مارا جل باہر این دے موتی چن دے گل کٹھے ہوئے پتر ہر کلا کے ونیا لاش خیام چچا کے میرا حوصلہ دے ایک میں جیندہ وہ ہاتھ بنی ہوئی سا آنگے چپا کے صدقے ایک لفظ اور صدقے کوئی زیادہ نہیں جی جی او میں بسم اللہ کراں عرض پہ کریں نا کل حسن دے شادی لاش ہوتے دنیا پتہ ہی نہیں جو علی اکبر سونا کتنا تے پیو تھکایا جان پہ آیا کہ مارا جل باہر این دے موتی چن دے گل کٹھے ہوئے پتر ہر کلا کے صدقے ناراض نہیں ہونا اللہ واسطے توڑیاں روندیاں آکھی ویک کے اتے بڑھڑے پیو آکھے نا چاچا جی تے بڑھڑی ماں کی آکھے ان جے تھاک نہ گیا ہوئے تا علی اکبر دے پاسے دے نالا بیٹھی ہے ڈٹھے تے پتر دے سینے چو فوارا خون دا جاری ہے اتھو دوے عدلہ کہ میری سین اپنے والا تے ملنے شروع کی تین کربلا دی زمین زلزلہ ہے جناب شبیر جلدی نہ لائن علی اکبر دی مائے کے پی کریں دی بی بی ماتم کر کے آدھیے میڈی منت آئی پیو اکبر دا تے جڑا اکبر کو پرنے ساوے نہ سر دیا چٹ اے آوالا تے وہ اکبر مہندی لیسا ایسا جناب سید علی مزمل آپ کا توبال